بارش تیز ہوا تے بدل سب دی اپنی اپنی تھاں ہوندی ہے دھوپ باویں چنگی لگے چھاں تے آخر چھاں ہوندی ہے بہن بھرا ابا پتر سارے رشتے ودیا نے پوری دنیا گھوم کے ڈٹھا ماں تے آخر ماں ہوندی بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو دھیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو پتر جب تک گھر نہیں آوندا ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو ماں تک دی رہندی راوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تیری ماں بڑی دکھیا کاری صاحب شیر سن لو تہاڈی فرمائش کوئی چھڈی نہیں جے میں جے تسی کل نو کہو جے کسر باقی رہے گی پھر تہاڈی مرضی ہے شیر تہاڈے کہن تے پڑھ رہے ہیں دھیان نہ سنو حضرات میری طرف کو جملہ دوبارہ دہراواں تو جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تو سان جس دم مانو چھوڑ دیتا دل بڑھڑی ماں دا توڑ دیتا تیری ماں بڑی دکھیاری ہے تیری ماں بڑی دکھیاری ہے نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کر ایندیاں ساوانو نہ تنگ کر ایندیاں ساوانو بچیاں دی ٹینشن لے لے کے ہو جاندی ہے شوگر ماوانو ماں ورگا جگتے کوئی نہیں اور میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے پتر کلے ہو جاندے کئی ویکھے نے رو رو جھلے ہو جاندے ہے خوش قسمت ماپے جنان دے کول میاں نہیں تے پوچھ انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں ماں مرے تے لاگے کوئی نہیں رہندا اے ماواں باجو لک لک رونا پیندا اے لنگ دیے باقی ساری زندگی بور میاں نہیں تے پوچھو انانو جڑے بیٹھے نے ماواں ٹور میاں پڑھو رب ارحمہما کما ربیانی صغیرہ پیارے بھائیو کافی دیر تو علماء دے بیان سنے اللہ دی رضا لیا تساں اپنی مسجد نال میرے کہن تے تعاون کیتا ہے اللہ پاک قبول فرمائے میرا دل توڑے تے خوش ہے دل باغ باغ ہے انشاءاللہ ایتھے بھی سفر چ میں توڑے لی دعا کرانگا جیڑا پرا رہ گیا ہوئے مزید کاری صاحب توڑے ایتھے ان وقاص صاحب انہوں نے ملے آجے کاری وقاص صاحب انتظامیہ محترم مہر راشد صاحب اللہ پاک سبنا تے راضی ہو جائے آمین کو بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی
وعلى آل ابراہیم انک حمید مجید لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین یا حی یا قیوم برحمتک استغیث اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر السقما یا اللہ بیماران شفا عطا فرما مقروض بندیاں دے قرضے دور فرما فوت شدگان دے درجات بلند فرما